اب آپ کے سامنے رسول کریم علیہ السلام کی مدحت اور شان کو اشعار کی شکل میں بیان کرنے کے لیے تشریف لاتے ہیں محترم جناب امیر حمزہ صاحب۔ خدا دنیا بنائی یہ اودی ہی بادشاہی یہ، خدا دنیا بنائی یہ اودی ہی بادشاہی یہ، میں چادر اپنے عبادی میں چھوڑی اپنے لوڑا دی اودے بچھائیے، خدا دنیا بنائیے اودی بادشاہیے، اوکی یوسف نو کڈ کھوچو بازارا وچ پہنچاتا ہے، اوکی یوسف نو کڈ کھوچو بازارا وچ پہنچاتا مصر دی بادشاہی یہ، خدا دنیا بنائی یہ اودی بادشاہی یہ، میں چھوڑی اپنے عبادی میں چادر اپنے لوڑا دی اودے در دے بچھائی یہ، خدا دنیا بنائیے اودی بادشاہی۔ نبی علیہ السلام کی شان میں جو جملے بڑی توجہ کے ساتھ سماعت فرمائیں۔ آمینہ دے ویڑے نو سجان سنایا گیا، آمینہ دے ویڑے نو سجان سنایا گیا، رحمت بن کے انعام سنایا گیا، آمینہ دے ویڑے نو سجان سنایا گیا، اور رب نے ودائیاں شانہ بدر منیر دیا، رب نے ودائیاں شانہ بدر منیر دیا، کرے جو اشارہ انگلان چند چیر دیا، کرے جو اشارہ انگلان چند چیر دیا، پتھرانو کلمہ پڑھان سنایا گیا، آمینہ دے ویڑے نو سجان سنایا گیا، آمینہ دے ویڑے نو سجان سنایا گیا، اور اخلاق میرے مصطفیٰ دا سب تو کمال دا صلی اللہ علیہ وسلم، اخلاق میرے مصطفیٰ دا سب تو کمال دا، سالی نہیں ملدا حسن و جمال دا، سالی نہیں ملدا حسن و جمال دا، گلشن دین مہتاب سنایا گیا، آمینہ دے ویڑے نو سجان سنایا گیا، آمینہ دے ویڑے نو سجان سنایا گیا، رحمت بن کے انعام سنایا گیا، آمینہ دے ویڑے نو سجان سنا آ گیا۔ کاروانے دعوت قرآن و حدیث، مرکز جمعیت اہل حدیث پاکستان۔